دوستو، میری حاضری مکمل۔ میں آخر دے وچ مولا حسین دی پاک بارگاہ دے اندر ہک شعر پیش کرنا ہے کہ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے۔ نہیں، نہیں، ہک واری آکھو سبحان اللہ۔ اوکھا سوکھا آکھ دیو سبحان اللہ۔ مہربانی۔ ماشاءاللہ، سارا چک بڑی محبت کردا ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ با آواز بلند آکھو سبحان اللہ۔ کہ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے۔ دانش بھائی، کہ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے، یہ آسماں پر اداس بادل تیری محبت میں رو رہا ہے، اور صبا بھی گزرے جو کربلا سے تو کہتا ہے عرش والا، تو اور دھیرے گزر کہ میرا شبیر سو رہا ہے، کہ تو اور دھیرے گزر کہ میرا شبیر سو رہا ہے، کہ نور رب تنویر حسین، عشق دی کل تفسیر حسین، کہ نور رب تنویر حسین، عشق دی کل تفسیر حسین، ہر دا پیر اے اپنا اپنا، اساڈا بسمل پیر حسین اے، کہ ہر دا پیر اے اپنا اپنا، اساڈا بسمل پیر حسین اے۔ کہ حبیب خدا دی ثنا کردا رہساں۔ میری حاضری دا آخری شعر، دانش بھائی، تہانوں میری طرفوں گفٹ ہے۔ ماشاءاللہ، اپنے اس چک دا ہک شہزادہ، آون والے مستقبل دا سرمایہ ہے حقیقتاً۔ بڑی خوبصورت نقابت فرائض سر انجام دیندے نے۔ میں پچھلے دناں دے وچ بورے والے جانا ہئی تے اپنے چک دے وچ سالانہ محفل جو ربیع الاول دے حوالے نال ہئی، میں بھائی دے ذمے ڈیوٹی لائی تے آپ نے بڑی احسن انداز دے نال ڈیوٹی نبھائی ہے۔ میں انہاں واسطے دعا پیش کرنا، اللہ کریم انہاں نوں کامیابیاں نصیب فرماوے۔ آخری شعر انہاں نوں گفٹ دے طور تے پیش کر رہے ہاں اور میری حاضری مکمل کہ حبیب خدا دی ثنا کردا رہساں۔ قبلہ، حبیب خدا دی ثنا کردا رہساں، میں آل نبی نال وفا کردا رہساں۔ کہ حبیب خدا دی ثنا کردا رہساں، میں آل نبی نال وفا کردا رہساں۔ قمر، جدوں تک حیاتی ہے میری، محمد دی دھی دا حیا کردا رہساں۔ کہ قمر، جدوں تک حیاتی ہے میری، محمد دی دھی دا حیا کردا رہساں۔ میں نیواں میرا مرشد اچا، اچیاں دے سنگ لائی، صدقے جاواں انہاں اچیاں کولوں، جنہاں نیویاں نال نبھائی۔ خدا سلامت رکھے میرے استاد قادری کو، جس نے مجھ کو ایسا بنا دیا۔ میں تو آوارہ پھرتا تھا زمانے کی گلیوں میں، جس نے مجھ کو کملی والے کا دیوانہ بنا دیا۔ فقیرانہ آئے، صدا کر چلے، خوش رہو میاں ہم دعا کر چلے۔ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے۔ حضرات ذی وقار، آپ احباب دی سماعتاں دے حوالے عالم اسلام دی عظیم علمی، دینی، مذہبی شخصیت، علمی و ادبی شخصیت حضرت علامہ مولانا قاری کلیم اللہ چشتی صاحب، انتہائی ادب دے نال التماس گزار ہاں، آپ منبر تے تشریف فرما نے، اپنے خطاب دل نواز توں ساڈے قلوب و اذہان نوں منور کردے نے۔ آخر دے وچ اک دفعہ پھر خان ایکو ساؤنڈز اور سلطان پومیز میاں چنو سٹوڈیوز دا انتہائی مشکور ہاں۔ آپ نے بڑیاں محبتاں فرمائیاں، سارے مہماناں نوں بڑا خوبصورت پڑھایا اور بھائی سلطان صاحب نے سارے مہماناں نوں کیچ کیتا اور اللہ کریم انہاں نوں سدا سلامت رکھے۔ خدا سب دا حامی و ناصر ہووے۔ محبت دے نال استقبال فرماؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جیہڑے تھک گئے ہو بولو نعرہ رسالت۔ اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جشن میلاد مصطفیٰ، علماء حق اہل سنت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔